بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَاعْلَمُوا أَنَّمَا أَمْوَالُكُمْ وَأَوْلَادُكُمْ فِتْنَةٌ وَأَنَّ اللَّهَ عِندَهُ أَجْرٌ عَظِيمٌ۔ ناتا نال حضور دے جوڑے اپنا تے جیڑا کسے بھی قیمت چ ٹوٹدا نہیں، او ناتا نال حضور دے جوڑے اپنا تے جیڑا کسے بھی قیمت چ ٹوٹدا نہیں، اپنے دل دی کیاری وچ لا توحید دا بوٹا جنوں قبر دے وچ وی کوئی پٹدا نہیں، تے جیڑی جگہ تے پڑھیا قرآن جائے ڈاکو چور وی اس مکان نوں لٹدا نہیں، او پاوے کلی دا نہ روے ککھ یارو ساتھو در کریم دا چھٹدا نہیں، اوتھے جا کے پیڑی بڑی مشکل، اوتھے عملاں دی سخت پرچول ہووے، اوے اوتھے کم نہیں یارو سفارشاں دا، سارا کم اوتھے تکڑی تول ہووے، تے ہر ایک دے سامنے آ جانا تے جو جو منہ بولیا بول ہووے، او ویرو رب انہوں پسند کردا قرآن و سنت دا جس دا تول ہووے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے، درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ یہ دنیا دی حقیقت کوئی حقیقت نہیں، دنیا فانی ہے، دنیا ختم ہو جان والی ہے، جدے جیب اندر کروڑے کروڑ مک جان والے نے، جدی جیب اندر عرب بھی ختم ہونے والا ہے، عرب والا بھی ختم ہونا ہے۔ نبی محترم رسول معظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو روایت ابن ماجہ اندر آندی، حضرت عمر رضی اللہ تعالی عنہ نبی پاک نو ملن واسطے آئے، آپ اپنے گھر اندر تشریف فرمانے، نبی محترم رسول معظم صلی اللہ علیہ وآلہ وسلم چٹائی دے اوپر تشریف فرمانے، چمڑے دی چٹائی ہے، اس دے اوپر آمنہ دا در یتیم آپ بیٹھے نے، تے نبی محترم علیہ السلام دیوار دے اتے کھال لٹ کریے، اللہ دے محبوب پیغمبر دے گھر دے اندر تقریباً 3 کلو جو موجود نے اللہ دے محبوب علیہ السلام دے گھر دے اندر۔ آپ صلی اللہ علیہ وسلم جس چٹائی دے اتے بیٹھے نے، جس چبڑے دے اتے بیٹھے نے،
اس چمڑے دی قیمت بھی بالکل تھوڑی ہے۔ نبی علیہ السلام دا گھر کوئی نہ زیب و زینت والا نہیں سی۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے ذہن اندر خیال آیا کہ پوری کائنات دا سردار اس حالت اندر اس جگہ تے موجود ہے، اتھو ثابت ہوندہ ہے کہ دنیا دی کوئی اہمیت نہیں۔ اگر دنیا دی اہمیت ہوندی تے اللہ تعالیٰ اپنے پیغمبر کو سونا گھر بنان دی اجازت دے۔ سونا گھر بنانا بھی چاہیے، آپ دا سونا ہی سی، لیکن جڑی زیب و بہتی شنگار ہوندہ ہے نا وہ نہیں سی، سادہ گھر سی اللہ دے محبوب علیہ السلام دا۔ اور ساڈے کول پیسے ہون، یقینی بات ہے کہ نبی علیہ السلام نے فرمایا انہوں خرچ بھی کرنا چاہیے۔ یہ نہیں کہ بندے کول جیب اندر لاکھ روپیہ، بندے کول اوقات بھی کہ بندہ سونا سوٹ پائے، دے باوجود بندہ گندا مندہ رہے، یہ بھی بڑی بڑی زیادتی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا یہ بھی فرمان ہے کہ اللہ دولت دے، اللہ دا شکریہ ادا کرنے واسطے سونا سوٹ پانا چاہیے۔ اگر سواری ہے تو سونی گڈی مکان لے، لیکن زیادتی نہ کرے، درمیانہ میانہ روی اختیار کرے۔ نبی علیہ السلام تے قرآن آیا وَتُحِبُّونَ الْمَالَ حُبًّا جَمًّا، کہ اے میرے سونے محبوب پیغمبر جی تسی دیکھو کہ لوگ جڑے نے وہ بری طرح مال نال محبت کردے نے، بری طرح اتنی شدید محبت کردے نے دولت نال، رزق نال، کہ اپنا رب بھول گیا۔ آج اس طرح ہی ہے، جس طرح قرآن نے کہا اسی طریقے دے نال ساڈا معاشرہ چل رہا ہے۔ بندہ دولت دے پیچھے اپنا رب چھڑ دیندا ہے۔ ساڈے مسلمان مال دولت دے پیچھے اپنا کلمہ چھڑ دیندے نے۔ دولت و مال دے پیچھے تھوڑے نے جڑے اللہ نو یاد رکھ دے نے، اللہ دے رسول دے احکامات نو من دے نے، لیکن زیادہ تر اس طرح ہی ہو رہا ہے۔ جدے کول مال آیا، دولت آئی، رب گیا، رسول گیا، 5 نمازاں گئیاں۔ اور یقینی بات ہے ہر دولت مند اس طرح دا ہوندا بھی نہیں۔ یہ گل کر کے میں کسی امیر بندے دی توہین نہیں کرن لگا، بلکہ گل نو سمجھانا مقصد ہے کہ ساڈے حکمراناں نو پالو، جنی دولت مند نے اونے بڑے کنجر نے، اونے اللہ دے بڑے نافرمان نے، اونے اللہ رسول دی نافرمانی اندر اگے اگے نے قدم۔ یقیناً مومن تے ہوندا ہے جنہوں اللہ دولت دے تے اللہ پاک دا دولت دے اندر شکریہ ادا کرے۔ تے نبی پاک فرماندے نے اللہ 2 طرح تو بندے نو آزماندا ہے، 2 طرح، دولت دے کے بھی تے دولت کھو کے بھی۔ جڑا دولت مند ہے اللہ انہوں بھی آزما رہا ہے، تے جڑا ماڑا بھی اللہ اودی بھی آزمائش غربت نال کر رہا ہے، اللہ اودی دولت نال کر رہا ہے، اودی غریبی نال کر رہا ہے۔ دولت مند بندے دی آکڑ نہیں جاندی، دولت مند بندے دا غرور تے تکبر نہیں جاندا۔ غریب بندہ جڑا وے وہ بھی اپنے انداز نال غرور کردا ہے، تکبر کردا ہے۔ اور پھر اللہ فرماندے نے میں سمجھنا وا، میں اس بات نو جاننا ہاں کہ تسی اے نہ سمجھو کہ رب نو پتہ نہیں، مینوں ایک ایک چیز دا علم ہے، میں تانوں جاننا وا، تواڈے اعمال دا، تواڈے خیالات دا، تواڈی نفسیات دا، تواڈے اعمال دا، اور تواڈے اٹھنوں بہن دا، مینوں ایک ایک چیز دا علم ہے۔ ایک قیامت والے دن اس دا انجام برپا کیتا جائے گا۔ میرے بھائیو، میری دعا ہے کہ میں آج تساں دے سامنے دنیا دی چکو حقیقت نو جے بیان کراں تے اللہ پاک سانو سارے انو زندگی گزارنی قرآن و سنت دے مطابق سکھنی توفیق عطا فرمائے، حدیث دے مطابق اور قرآن دے مطابق۔ اور دعا ہے اللہ خاتمہ بالایمان فرمائے، اللہ عامل قرآن بھی بنائے، اللہ عامل حدیث بھی بنائے۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے محبوب پیغمبر دے سینے تے قرآن آیا ہے، فرمایا وَتُحِبُّونَ الْمَالَ حُبًّا جَمًّا۔ فرمایا لوگو تسی لوگاں نو ویکھ دے نہیں دے، لوگ تے بری طرح دولت دے اندر نے، لوگ بری طرح دولت دی محبت دے اندر گرفتار نے۔
तुसी वेखोगे लोग बुरी तरह दौलत दे अंदर, दौलत दे नशे दे अंदर गिरफ्तार ने। और अगे फरमाया वालमु अन्नमा अम्वालुकुम व औलादुकुम फितना। फरमाया लोगो तुसी जान लवो तुहाडा माल भी फितना है ते तुहाडी औलाद भी फितना है। तुसी समझ लो तुहाडा माल भी फितना ते तुहाडी औलाद भी फितना। अगे फरमाया लोको व अन्नल्लाह इंदहु अजरुन अजीम। फरमाया सजमैश दे अंदर जड़ा कामयाब हो गया, जड़ा औलाद दी तरबियत दे अंदर कामयाब हो गया, जड़ा बंदा माल दी फरावानी अंदर अपने रब दे सामने कामयाब हो गया, माल होने दे बावजूद अल्लाह पाक नाल ओदा तअल्लुक कायम ते दायम रहा। दौलत होने दे बावजूद ओदियां नमाज़ां 5 कायम रहियां, दौलत होने दे बावजूद ओ ज़कात देंदा रहा, दौलत होने दे बावजूद दौलत दे खुंदियां उन्हें अपने अल्लाह नूं भी याद रखिया। दौलत दे खुंदियां अमीर बंदा उन्हें गरीब ते माड़े बंदे दा भी हक कढ़िया। अल्लाह फरमांदे ने लोगो व अन्नल्लाह वाला व अन्नल्लाह इंदहु अजरुन अजरुन अजरुन। अजर दा लफ्ज़, अजर जनाब मुहद्दिसीन ने अजर दा लफ्ज़ जिथे आ जाए उथे अल्लाह फिर अल्लाह पाक बंदे नूं फिरदौस दा अजर देंदा है, जन्नत दा फिरदौस दा, उस जन्नत दा अजर नज़ीम। अजर नज़ीम तो मुराद अल्लाह दी जन्नत है, जन्नतुल फिरदौस है। जेड़ा बंदा दौलत दे अंदर अपना हक हकूक पूरा करदा रहा, ज़कात देंदा रहा, माड़े बंदियां ते सदका करदा रहा, गरीबां ते खर्च करदा रहा, अल्लाह पाक नूं भी याद रखदा रहा, ते अल्लाह पाक ने उहदे नाल वादा कीता अजरे अजीम दा। अल्लाह पाक उहनूं अजरे अजीम देवेगा। और अगे तवज्जो कीजिए मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पैगंबर फरमांदे ने लोगो रवायत आंदी है सहीह बुखारी दे अंदर, मेरे पैगंबर फरमांदे ने अब्दुल्ला बिन उमर इस हदीस दे रावी ने रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अब्दुल्ला बिन उमर फरमांदे ने मेरे कंधियां नूं पकड़िया ते फरमाया अब्दुल्ला दुनिया दे अंदर जिंदगी मुसाफरां वांग बसर कर, जिवें मुसाफिर बंदा दुनिया ते जिंदगी बसर करदा इंज बसर कर। की पता वेले दा पता नहीं किथे जिंदगी दे साह पूरे हो जाने ने, कि पता नहीं जिंदगी जिथे वफा ना करे किथे बंदे दा पैगाम रब वालों आ जाना है। और मेरे महबूब पैगंबर मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने रवायत मुस्लिम अंदर किताबुल ज़ुहद दे अंदर आंदी है मेरे और तुसां दे महबूब पैगंबर मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हदीस पाक हज़रत अनस बिन मालिक रज़ी अल्लाह तआला नु फरमांदे ने बंदा दुनिया तो जांदा है ते मेरे पैगंबर फरमांदे ने यतबाउल मय्यत सलासुन यतबाउल मय्यत सलासतुन। जो बंदा दुनिया तो टुर जांदा है ते मय्यत दे नाल 3 चीज़ां जांदियां ने, 3 चीज़ां। नबी पाक फरमांदे ने पहली चीज आप फरमांदे ने कायनात दे लोगो अहलुहु व मालुहु व अमलुहु। बंदा दुनिया तो मर गया है ओदा माल जांदा है, ओदी औलाद जांदी है ते ओदा अमाल जांदा है। ते मेरे महबूब पैगंबर फरमांदे ने फयरजिउ अहलहु व मालुहु व यबका अमलुहु। माल भी वापस आ जाता है ते बंदे दी औलाद भी वापस आ जाती है ते बंदे दा व मालुहु व यबका अमलुहु ते बंदे दा अमल अगे टुर जाता है। माल लाख करोड़ अरब इत्थे ही रह गया, दौलतां ने इत्थे ही रह गई, औलाद इत्थे ही रह गई, धियां ने इत्थे ही रह गई। किसी ने रोंदा ना बंदा हाय मेरा अब्बू फौत हो गया ते कोई पुत्र ये ते नहीं कहेगा मेरे अब्बे नाल मैनू भी दफन कर दिओ। कोई कहेगा? नहीं ना कहेगा। क्यों नहीं कहेगा?
کیونکہ اللہ پاک دا قانون ہی انجے محبتاں رون دیاں قبر تک نے پراواں دا رونا قبر تک تیاں دا رونا قبر تک پتراں دا رونا قبر تک جنہ مرضی کوئی تواڈے نال پیار کر لوے او دا رونا او دا پیار او دا انجام قبر دے اوتے اوتے تے اللہ فرماندے نے اوے میرے آ بندیا تیرا مال بھی واپس آ گیا تیریاں دولتاں بھی واپس آ گئیاں تے جڑی چیز اگے جانی او دی تیاری نہیں کردا نمازاں دی تیاری کوئی نہیں اگے پھر بندے دا نیک عمل جائے گا اگے بندے دیاں نمازاں کامیاب جان گیاں اگے بندے دی زکات کامیاب جائے گی اگے بندے دا قرآن دی تلاوت دا جناب انداز کامیاب جائے گا قبر دے اندر میرے نبی فرماندے نے عمل سالے جان گے امال بندے دے جڑے نے نیک کیتے جان گے تے میرے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے ہن کی ہویا بندہ دنیا دے اندر ٹر گیا ہے تے جدوں دی روح نکل گئی ہے سا پورے ہوئے نے تے دنیا تو چلا گیا ہے میرے محبوب علیہ السلام فرماتے نے دا بندے دا سارا نامہ اعمال کٹ گیا ہے اگر قرآن پڑھدا سی عمل ختم نمازاں پڑھدا سی عمل ختم توحید و سنت دی پرچار کردا سی عمل ختم ان کا طاعت اعمالہ اے سارے اعمال منقطع ہو جاندے نے الا بثلاثہ میرے پیغمبر فرماتے نے اے دے نال پھر تین چیزاں جاندیاں نے او جڑیاں میں تواڈے سامنے رکھیاں نے میرے محبوب علیہ السلام نے فرمایا ادھر انداز اے مال دا دسیا ہے ادھر انداز جناب دے جناب صدقہ خیرات دا دسیا ہے او بھی تین چیزاں نے اے بھی تین چیزاں نے لیکن فرق اے وے میرے سونےو او دے وچوں دو واپس آ جاندیاں نے تینے دیاں تینے اگے جاندیاں نے میرے نبی فرماندے نے اعمال صالح نے تے تین عمل بندے دے جاری رہندے نے تین قسم دے اعمال ان جاری رہندے نے ثواب نو پہنچدا رہندا قبر دے اندر میرے پیغمبر فرماندے سالے اولاد چھڑ کے گیا ہے تے جنی دیر تک پتر دھیاں نیکیاں کردے رہن گے باپ نو قبر اندر ثواب پہنچ رہے گا پتر نمازاں پڑھے گا تے پتر نو کہن دی لوڑ ہی کوئی نہیں ابے نو قبر اندر ثواب پہنچ رہا ہے تے جے پتر فلماں ویکھے گا تے پھر پتر نو پٹھے پاسے لا گیا اولاد دی تربیت چنگی نہیں کیتی اولاد سگٹاں پین والی چھڈ گیا اولاد چرس پین والی چھڈ گیا اولاد جناب شراباں پین والی بدکاریاں کرن والی چھڈ گیا تے جویں سزا جزا بے امید دی سزا بھی نو پہنچدی ہے عذاب بھی نو پہنچدا عذاب دے اندر اللہ پاک اضافہ کر دے میرے نبی فرماندے نے عمل صالح وچوں دی نیک اولاد دے دوسرے نمبر تے میرے پیغمبر فرماندے نے آپ نے فرمایا لوگوں صدقۃ جاریہ صدقۃ جاریہ مرن تو بعد صدقہ جاریہ انہوں پہنچدا رہندا ہے کسے جناب جگہ تے نے جناب کوئی پانی والا انتظام کر دیتا ہے جنی دیر تک نلکا چلدا رہے گا ٹوٹیاں چلدیاں رہن گیاں صدقہ جاریہ دا بنیا رہے گا میرے محبوب علیہ السلام فرماندے نے صدقۃ جاریہ کسے یتیم نو اے پیسے دے گیا مکان بنا کے دے گیا کسے یتیم دا گھرانہ چلا کے دے گیا کسے ماڑے بندے نو دنیا اندر کاروبار کرا کے دے گیا جنی دیر تک وہ کردا رہے گا ثواب نو بھی پہنچدا رہے گا تے تیسرے نمبر تے میرے نبی فرماندے نے علم جڑا چھوڑ گیا علم قرآن دا علم پڑھا کے آئے حدیث دا علم پڑھا کے آئے جنی دیر تک شاگرد پڑھتے رہن گے استاد نو ثواب پہنچدا رہے گا استاد نو آپ دیکھو نا اے معلم ہی میں تواڈے سامنے کھڑا نا معلم باحثیت معلم موت تے ہر بندے نو آنی ہے دین دے عالم دنیا تو چلے گئے قرآن پڑھن پڑھان والے تے جنی دیر تک تسی میری زبان تو سنیاں حدیثاں کے پہنچاندے رہو گے علماء نو ثواب پہنچدا رہے گا تسی اگے سناؤ گے تواڈے او صدقہ جاریہ بن جان گے تے میرے پیغمبر دی حدیث صحیح اگلی سنو روایت بخاری دے اندر ان انس بن مالک رضی اللہ تعالی میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے صحابی انس بن مالک رضی اللہ تعالی فرماندے نے میرے پیغمبر نے فرمایا قیامت والے دن یجاء بالکافر یوم
یوم القیامہ ایک کافر نو میدان معاشر اندر لے آندا جائے گا، جہنم تے سٹھن دے قریب ہوئے گا تے اللہ پاک او دے نال ہم کلام ہون گے۔ روایت بخاری اندر، اوے میرے بندے اے تے دسنا اج تیرے کول پوری دنیا دے برابر سونا ہوئے تے او سونا تینوں کیا جائے دے دے، جہنم تو بچ جا تے سونا دے دویں گا۔ تے کہندا یا اللہ کیوں نہیں دواں گا؟ اللہ فرماندے نے میں تے سونے نالوں سستی چیز دنیا تے تینوں دسی سی، دس اوتھے نمازاں کیوں نہیں پڑھیاں؟ ایتھے سونا دین نو تیار ہو گیا ہے، ایتھے اینے من دنیا دا، اینے ٹنا دے برابر دنیا دی نہ سونا دین نو تیار ہو گیا تے میرے آ بندے آ میرے نبی دی گل کیوں نہیں سی مننی؟ اے دے نالوں سستی چیز سی، اطیع اللہ و اطیع رسول، اے دے نال سستی چیز میں تینوں دنیا تے دسی، تو میرے پیغمبر دی من کے چگلیاں کیوں نہیں چھڑیاں؟ میرے نبی دی من کے میری توحید دا اقرار کیوں نہیں کیتا؟ میرے نبی دی من کے تو جناب دنیا دے اندر ہر طرح تو میرا اللہ رب والا ولی کیوں نہیں بنیا؟ میری من کے تو دنیا اندر شرک تے بدعت تو توبہ کیوں نہیں سی کیتی؟ اے تے سونے دے نال سستی چیز سی، اج سونا دین واسطے تیار ہو گیا ہے۔ اللہ فرماندے نے نا بندے اج تیرا رب تیرا انجام برپا کر چکے آئی۔ میرے پیغمبر فرماندے نے پھر کافراں دا انجام جنہاں نے لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہیں پڑھیا، اللہ پاک نے انہاں تے پکی جنت حرام کیتی ہے۔ اور میرے محبوب علیہ الصلوۃ والسلام فرماندے نے کائنات دے لوگو، ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث سے راوی نے کالا کالا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر فرماندے نے قیامت وا ایک بندے نو اللہ دے پیغمبر نے نصیحت کی دی ہے، نصیحت دے دوران میرے نبی فرماندے نے او انسانا او اللہ دے بندے گل سن، پانچ چیزاں تو پہلا غنیمت جان۔ میرے پیغمبر فرماندے نے پہلے نمبر تے بڑھاپے تو پہلا اپنی جوانی نو غنیمت جان، اپنی جوانی دیاں بہاراں نو بڑھاپے تو پہلا غنیمت جان، اپنے سونے چہرے نو بڑھاپے تو پہلا غنیمت جان، اپنی جوانیاں اندر اٹھ اٹھ کے رات نو اللہ دے سامنے توبہ کریا کر۔ تے میرے نبی فرماندے نے جنہیں جوانی اندر تہجد پڑھی ہے، جنہیں جوانی اندر شب زندہ کیتی ہے، جنہیں جوانی اندر سار سب دے سامنے رکھے ہے، اللہ پاک فرماندے نے او میرے فرشتوں میں اعلان کرنا وا میں کسے نو اج سایہ نہیں دواں گا، اس جوان نو میں سائے دی جناب سائے دا اعلان کرنا وا۔ اج معاشر دا دن برپائے لوگ سائے تو ترس دے پینے، اس جوان نے مینوں جوانی اندر یاد کیتا ہے، جاؤ کسے ہور سائے دی لوڑ ہی نہیں، مینوں اپنے عرش دا سایہ دینا۔ ساڈے جواناں دی جوانی کنج گزردی پئی ہے، جوانی گزر دیئے بربادی گزر دیئے، جوانی گزر رہی ہے محلے والے تنگ نے، اے دی جوانی تو اے دے یار تنگ نے، اے دی جوانی تو اے دی ماں تنگ ہے، اے دی جوانی تو اے دا باپ تنگ ہے، جمن والے باپ اے دی جوانی تو تنگ نے۔ منڈا جناب چرس پین لگ پیا ہے، اما ابے نے جناب ویزا لایا، چل بھی تو بھائی چل اتھے پہنچ جا، گھر والے تنگ جوانی تو تے میرا محمد بھی جوانی چڑھیا سی صلی اللہ علیہ وسلم۔ آؤ دیکھو میرے پیغمبر تے بھی جوانی آئی ہے، میرے محبوب پیغمبر جوان ہوئے نے تے اللہ پاک فرماندے نے میرے سونیا محبوبہ صفا پہاڑی تے چڑھ جا، سبحان اللہ، میرے نبی صفا پہاڑی تے چڑھ گئے نے، میرے نبی دی عمر جوانی دے اندر ہو گئی ہے، فل جوان نے میرے محمد صلی اللہ علیہ وسلم تے میرے نبی فرماندے نے حل وجدتمونی صادقاً او کاذباً، اوے
مکے والےو او اے تے دسو میں تواڈے چ جوانی گزاری ہے تے مینوں اے تے دسو نا حل وجدتمونی صادقاً و کاذبا دسو نا میں جوانی تواڈے اندر گزاری ہے مینوں سچیاں پاندے جے کہ جھوٹیاں پاندے جے اگے عبداللہ دیا بیٹیا تیری جوانی بے داغ ہے تو سچا انسان ہے تو امانت دار بندہ ہے دیانتدار بندہ ہے تے میرے پیغمبر فرماندے نے اچھا جے مینوں اتنا سچا پاندے جے تے قولوا لا الہ آ جوان ویکھو اس جوان دا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم اس جوان دا نام ہے ختم نبوت دے تاج والا اس جوان دا نام ہے شمس الضحا والا اس جوان دا نام ہے پوری کائنات دی سرداری پان والا میرے نبی نے جوانی اندر اللہ دی توحید وال بلایا ہے تے سکا چاچا اٹھ پہ آئے ابو لہب اٹھیا تے نبی پاک نو کہندا تبن لک یا محمد صلی اللہ علیہ وسلم تیرے ہاتھ ٹوٹ جان معاذ اللہ تو اللہ دی توحید واسطے تے سانو جمع کیتا ہے تے میرے پیغمبر فرماندے نے اللہ سونے ایک ہی بن گیا ہے فرمایا سونے والے تے ابتدا ہے تے ہونی پریشان ہو گئے جے ہلے تے دین دی ابتدا ہے پہلی دعوت ہے تہاڈی رسالت دی تے میرے رب نے پہلی وار اپنے نبی دا ساتھ دتا جوانی دا تبت یدا ابی لہب وتب سونیا اس ظالم بے ایمان دے خود دے دوویں ہاتھ ٹوٹ جان اے تینوں کہندا سونیا اے دے ہاتھ میں اپنے دے دوویں تروڑ دواں گا اے آپ ذلیل ہو جائے گا او جن نے میرے نبی دی جوانی دا اقرار بھی کیتا ہے لیکن میرے پیغمبر دی زبان تو توحید دا انکار کر دیتا ہے تے میرے نبی دی جوانی نہیں بے مثال ہے جن نے میرے پیغمبر علیہ السلام نو دنیا دے اندر امام منیا ہے خطیب منیا ہے وہ جوان صدیق کامیاب ہو گیا ہے سونے او گل سنو پھر انہیں میرے نبی دی گستاخی کیتی ہے پھر اللہ پاک نے دا انجام کی کیتا ہے اے باری ظالم مر گیا ہے اے دے پتر تیاں بھی کرائے دے چوڑے لے آندے کوئی بھی انو جناب ہاتھ لگان نو تیار نہیں ابو لہب نو تے ہن کی ہویا ہے کہ گڑا کھودیا گیا تے ابو لہب دی لاش نو تے سٹ دیتا گیا ہے روایت صحیح البخاری اندر جدو سٹھیا نا تے جناب ہویا کہ اس تو پہلے بندے دی جناب فوت ہوندا ہے تے دی جناب دی میت نو چک لیا جاندا ہے بندے دا جنازہ جاندا ہے عزت دے نال توقیر دے نال کندیاں تے چک لیا جاندا ہے عزت نال اونوں اٹھا کے قبرستان لے جایا جاندا ہے اینو کی ہویا جناب پورے شہر دے اندر اے دے جسم دی بدبو پھیل گئی ہے ہر بندہ اپنے منہ نو لکاندا پھردا ہے اتنی گندی بدبو ابو لہب گستاخ رسول دے جسم دے وچوں آ رہی ہے انہیں میرے نبی نو کہا سی تبت یدا تبن لک یا محمد نبی پاک نو کہا تے اللہ پاک نے اینا برا انجام کیتا ہے وہ سونےو ابو لہب میرے پیغمبر نال نہیں ٹریا سکا چاچا ہے سکا تے گیا کتھے دے بولو گیا کتھے دے جنت نو جانا چاہیے دا سی رب کا پکڑا چھڑا کوئی نہ سکے محمد کا پکڑا چھڑا کوئی نہ سکے رب کا پکڑا چھڑا سکے یعنی رب دا پکڑیا چھڑا سکتا ہے بندہ تے جڑا نبی پاک علیہ السلام تو پکڑیا جائے تے او کوئی نہیں چھڑا سکتا میرے نبی رو رہے نے یا اللہ چاچے نو کلمہ نصیب ہو جائے چاچے نو تے نہیں ہویا اختیار کی دا مختار کل پھر اللہ ہی ہے نا ابو لہب بھی کلمہ نہیں پڑھیا تے ابو طالب بھی کلمہ پڑھیا حالانکہ ابو طالب نبی پاک دا بڑا خدمتگار چاچا سی نبی پاک تو جانوار دا سی نبی پاک دی انہوں نے خدمت کی تھی لیکن جدو دنیا تم جان لگا ہے مرن لگا ہے وہ میں تو ابو لہب دا واقعہ سنانا سن لو تے نبی پاک حضرت علی رضی اللہ تعالیٰ والد محترم سننا حضرت علی دوڑ دے سونے ابا جی دنیا تو جان لگے آخری سال ہے آپ فرماندے نے چاچا میرے کان دے ویچی کلمہ پڑھ دے تے چاچے نے کلمہ پڑھیا نبی زور لا رہے نے کلمہ چاچا پڑھ لے تے پھر منو اختیار نبی دا نہیں چلدا اختیار رب دا چلدا ہے نبی پاک تے زور لا دے نے میرا چاچا کلمہ پڑھ لوے
تے کہندا میں کلمہ نہیں پڑھنا. ادھر جناب کافر کہندے نے ابو طالب ہن اباؤ اجداد دا دین چھڑ نہ دوی. تے کہندا میں کلمہ نہیں پڑھنا, میں محمد دے دین تے نہیں جا رہا, میں اپنے اباؤ اجداد دے دین تے جا رہا. تے میرے نبی نے فرمایا علی روح نکل گئی. حضرت علی رون لگ پیا تے آپ فرماندے نے علی اوتھے پراں گڑا کھود کے نو سٹیا. نسبت خونی بولو کام آئی, نسبت دین دی کام آندی. ابو لہب ہن مر گیا ظالم, مر گیا نبی دا سگا چاچا. ہن اللہ پاک نے دا انجام کی کیتا ہے. لوگ جناب بڑا سونا بھی سی, بڑی عزت والا بھی سی. لوگ مکے دے کولوں جناب آ کے مشورے لیا کرتے سن. مکے دے کافر سارے دے کولوں اپنی پنچایت دا مشورہ کر کے اے دے کولوں صلح کرایا کرتے سن. لیکن اج مر گیا ظالم. سونیا کی ہویا, عزت تو توقیر نہیں ملی. گھردیاں بھی جناب اینو رسیاں پا لیاں, رسیاں پا کے اے دے جسم نو کھچیا جا رہا ہے, ترویا جا رہا ہے. بندے دا جنازہ جاندا ہے, عزت نال کندھیاں تے چک کے میت نو توقیر دے نال قبر وچ اتاریا جاندا ہے. لیکن ابو لہب دا جنازہ کنج گیا, رسیاں پا کے کھچیا گیا, ترویا گیا. کون جا رہا ہے؟ سونا جا رہا ہے. کون جا رہا ہے؟ مکے دا چودھری جا رہا ہے. پھر گڑے اندر سٹ دیتا. اتو جناب انہاں نے کہا جناب ان دے بچیاں نے اتو پتھراں دی بارش کیتی, گڑا بند کرتا. اتو مالک نے اعلان کیتا تبت یدا ابی لہب و تب. اوے ظالما میرے نبی نو کہن والیا ہاتھ ٹوٹ جان, اوے بے ایمانا تیرے اپنے ٹوٹ جان, تیرا مال تینوں اج نفع نہیں دیتا. ہائے ہائے سونا سی کوجا ہو گیا, عزت والا سی ذلیل ہو گیا. لیکن ادھر ایک رنگ دا کالا بلال ہے. اوے سونیا آپ بھی غلام ہے, باپ بھی غلام ہے, جد بھی غلام ہے, پر کلمہ میرے پیغمبر دا نے پڑھیا ہے. بلال چلتا زمین تے وے تے جتیاں دا کھڑا رب جنت اندر دے رہا ہے, جنت اندر پہنچ رہا ہے. رنگ دا کالا ہے, کلمہ نبی دا پڑھیا ہے. اے جوانیاں بلال دی چلدا زمین تے وے تے اس جوان دی جوانی دے پیراں دا کھڑاک جنت اندر پہنچ رہا ہے. ایک اور جوان وکھاواں, نام کی ہے نبی یوسف علیہ السلام. تے زلیخا کی کہندی ہے قالت حیت لک یوسف میرے والا. دروازے بند کر لینے یوسف پیغمبر دے. تے بی بی برائی دی دعوت دے رہی ہے, تے جوانی بھی ہے نبی یوسف دی, عورت بھی جوان ہے, تنہائی بھی موجود ہے, سارے جناب دروازے بھی بند نے. تے نبی یوسف علیہ السلام نو کہندی ہے میرے والا آنا. ایک اللہ جوان نہیں ہے تے رب دا نبی بھی ہے. سبحان اللہ. او جوانو شرم کرو, جوانو ساڑھے معاشرے دے جوانو تواڈے علماء ہی نہیں مکدے. ماں علماء تو تنگ, کئیاں دے پتراں دی وجہ تو تیاں, پتراں دی وجہ تو ماپیاں نے خود کشیاں کر لیاں. کئیاں دیاں تیاں نے چند چاڑے نے, کئیاں دیاں نسلاں دے پتراں نے چند چاڑے نے. نبی یوسف علیہ السلام نو کہندی ہے یوسف میرے ول ویکھ. حضرت یوسف فرماندے نے بی بی میں تیرے ول ویکھاں کہ ویکھن والے ول ویکھاں, تیرے وال ویکھاں. تے نبی یوسف علیہ السلام نو کہندی آ میرے وال برائی دی دعوت دیندی ہے. تے نبی یوسف علیہ السلام کی کہندے نے قال معاذ اللہ بی بی میں اللہ دی پناہ چاہنا وا. نبی یوسف علیہ السلام نو اللہ پاک دی رحمت دی وجہ تو اللہ پاک نے بلایا تے بچایا بھی. اللہ فرماندے نے حدیث ہے صحیح, میرے پیغمبر فرما جدو رب تعالیٰ دا پیغام آرڈر آیا, بعض روایات دے اندر ہے کہ نبی یوسف علیہ السلام دے سامنے اللہ پاک نے اونا دے باپ یعقوب دی تصویر کر دیتی ہے. نہ میرا سونا یوسف, نہ میرے پیارے یوسف اس جگہ تے چلنا نہیں, تینوں تے میں نبی بنانا ہے, تینوں تے میں پیغمبر بنانا ہے. تے کئی کہندے نے کہ زلیخا جڑی دا نکاح دوبارہ یوسف پیغمبر نال ہو گیا, غلط ہے. اور جڑی نبی نو گندی دعوت دوے او نبی دے نکاح چ آ سکدی ہے؟
اور جڑی نبی نو دعوت دوے زنا تے بدکاری دی او نبی دے نکاح دے اندر آ سکدی اللہ نے دور کیتا ہے ہن ہویا کی ہے اللہ پاک نے یوسف علیہ السلام نو فرمایا میرے یوسف دروازے وال دوڑ پے اے جڑے دروازے بند نے دے وال چل پے جوانا اپنی جوانی نو استعمال کر گناہ تو بھجیا رب دا نبی یوسف ہے تے اے یوسف علیہ السلام دا معجزہ ہے کہ اللہ فرماندے نے میرے یوسف دوڑنا تیرا کام ہے تے مدد نازل کرنیاں میں رب دا کام ہے دروازے کھلا دروازے تے بند نے فرمایا یوسف دوڑنا ذرا دوڑنا نبی یوسف علیہ السلام اللہ دے حکم نال دوڑے پہلا دروازہ کھل گیا دوسرا کھل گیا تیسرا کھل گیا چوتھا کھل گیا سارے کھل گئے جڑا رب وال آندا ہے برائی تو بچدا ہے پھر اللہ پاک دی مدد وی سید نذیر حسین محدث دہلوی رحمت اللہ علیہ دے مدرسے اندر ایک دین دا طالب علم پڑھ رہا سی ہندوستان دا واقعہ دلی دا تے ادوں گھراں دے وچ کھانے لگے ہوندے سن چونکہ مدرسیاں وچ روٹی پکدی نہیں سی ایک ایک طالب علم ایک ایک گھر نے لگایا سی تو میرے گھر کھانی ہے روٹی تو میرے گھر تے ایک بی بی نے ایک طالب علم تے گندیاں نظراں رکھ لیاں نے اے وی جوان ہے تے اے نظر بچا کے تے او بی بی گھر دی کھانا کھان گیا دین دا طالب علم تے کہندی ہے گل سن میرے نال برائی کر میرے نال برائی کر بے حیائی کر تے نہیں کریں گا تے میں تینوں روڑا پا کے تے ذلیل کر دواں گی تے اے اگوں رون لگ پیا نوجوان اوے جوانو اے ویکھو جے ویکھنا جے جوان کہندا بی بی میں اینے دور فاصلے طے کر کے آ کے دین پڑھنا آیا واں میں برائیاں کرن تے نہیں آیا میں اپنی ماں نو چھڈ کے تھے آیا واں میں تے اپنے باپ نو چھوڑ کے آیا بے حیائی واسطے تے نہیں آیا میں تے دین اللہ دا پڑھنا آیا قرآن پڑھنا آیا میں تے محمد دا صلی اللہ علیہ وسلم فرمان پڑھنے واسطے آیا کہیں دیئے جے نئی برائی میرے نال کرے گا تے میں تینوں ذلیل کر دواں گی روڑا پاکے کہ اس بچے نے جوان نے میرے تے حملہ کیتا ہے میری جناب عزت ہے انہیں کیا پھر گل سن بی بی میں تیرے نال برائی کرنا مینوں قضائے حاجت کر لین دے اے کیا جناب قضائے حاجت کرنے واسطے او سونے او جوانو گل سنو نا ویکھو نا میرے وال اس جوان دی جوانی ویکھو انہیں عزت بچائی ہے تے کنج بچائی ہے انہیں اپنی غیرت نو بچایا ہے اپنی ایمان نو بچایا ہے جناب گیا ہے تے انہیں اب جناب پیشاب اپنے جناب پیشاب دی پلیدگی پورے جسم تے مار لئی ہے تاکہ عورت میرے تو نفرت کرے تے اللہ مینوں برائی تے بے حیائی تو بچا لے اے واپس آیا ہے گندگی جسم تے مڑی ہے تے ان ویندیاں نال بی بی کہندی جب دفع ہو جائے تو کی کر کے آگے ہے یہ واپس نکلے ہے سردیاں دا جناب سردیاں دا موسم چل رہا تے رات دا وقت ایک کوئی سوٹ ہے حاکم جامعہ دے اندر مدرسے دے اندر دلی مولانا جناب نذیر حسین محدث دہلوی دے مدرسے دا چونکہ طالب علم ہے انہیں اپنے کپڑے دھوتے نے او ہوئی گلے گلے پا لینے رستے دے اندر سوچدا ہے اللہ تیرا کنا شکر ہے تو مینوں بے حیائی تو بچا لیا ہے جدوں کپڑے نے پائے نے قدرتاً اللہ دیاں مرضیاں اسے رات یہ دی موت واقع ہو گئی ہے سارے طالب علم تے استاد سویرے لب دے پھر دے نے او فلاں طالب علم کدھر گیا ہے چنانچہ صبح پتہ لگ گیا دی موت دی خبر دا فلاں طالب علم فوت ہو گیا ہے پھر جدو دلی دے بداراں وچوں اس جوان دا جنازہ اٹھایا گیا ہے تے دلی دے درو دیوار اس چیز دی گواہی پہ دیندے سن سارے لوگ ہاتھاں دے اندر ہاتھ ڈال کے جا رہے سن سارے اس دے جنازے اندر پورا شہر شریک سی تے لوگ کہندے سن سانو اللہ دی قسم آج تک انج دی خوشبو سونگی کوئی نہیں جڑی خوشبو اس جوان دے جسم وچوں آ رہی ہے جڑا زنا بدکاری تو بچ جاندا ہے اللہ او دے جسم وچ خوشبوواں پیدا کر دیندا ہے تے جڑا بندہ بے حیائی کردا ہے
ओदी ते बदबू पलीदगी नालों भी पेशाब नालों भी गंदी है। ओ जवानो इंज दे जवान बनो जे बनना जे, इंज दे जवान बनो ना। मेरे नबी फरमाते ने ओए सोनियो बुढ़ापे तो पहला जवानी नू गनीमत जानो ते बीमारी तो पहला सेहत नू गनीमत जानो। तू कड़ियल जवान है, तेनू अल्लाह ने सेहतां दित्तियां नहीं। शुगर दे मरीज वाल वेख, दमे दे मरीज वाल वेख, तू अपनी सेहत अंदर नमाज नहीं पढ़दा, तू अपनी सेहत के अंदर तहज्जुद दी नमाज नहीं पढ़दा, तहज्जुद ते छोड़ी 5 नमाज़ां ही नहीं पढ़दा, कईयां फजर पढ़ ली ते 4 दी छुट्टी। ओए मेरे सोहणियो, मेरे नबी फरमांदे ने जेड़ा बंदा दुनिया अंदर तंदुरुस्त है उन्हां नूं बीमार बंदियां नूं वेख के नसीहत पकड़नी चाहिदी है। और तीसरे नंबर ते मेरे नबी फरमांदे ने अमीर बंदा है दौलतमंद है ते गुरबत तो पहला दौलत नूं गनीमत जान। उन्हां नूं वेख जिन्हां नूं एक टैम दी भी नहीं लभदी, उन्हां नूं वेख जिन्हां दे घर दे अंदर आटा भी कोई नहीं, उन्हां नूं वेख ना जिन्हां दे घर दे अंदर 2-2 दिन दा राशन मौजूद है। तेरे घर दे अंदर मणा जनाब मणा चावल भी मौजूद ने, मणा गंदम भी मौजूद है। उन्हां नूं वेख जेड़े गुरबत दे चक्की दे पीछे अंदर पिसदे पए ने। और मेरे पैगंबर फरमाते ने चौथे नंबर ते मसरूफियत तो पहला फुर्सत नूं गनीमत जान। और 5वें नंबर ते मौत तो पहला अपनी जिंदगी नूं गनीमत जान। मौत आ जाएगी तेरा सारा मामला तहस नहस हो जाएगा। मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने अगे फरमाया, रवायत आंदी है मेरे महबूब दी सहीह अल बुखारी अंदर, मेरे महबूब पैगंबर पूरी कायनात दे सरदार मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप फरमाते ने सुबह दा इंतजार है, जे तुसी सुबह कीती है ते शाम दा इंतजार ना करो। शाम तो पहले मौत आ जाए ते शाम किन्ने वेखी है, शाम तो पहला मौत आ जाए ते तेरी शाम दी घड़ी गई। ए ना कह फलान ने कि मैं कल करांगा। मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जो नेकी करनी है आज कर। कईयां को नमाज पढ़ के कल पढ़ांगे, कल पढ़ांगे। ओए सोने आज क्यों नहीं पढ़दा, आज नमाजी बनना। मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने लोकां विचों बेहतरीन बंदा, सहाबा ने पूछा अल्लाह के नबी जी कौन है? आपने फरमाया जिदी उम्र लम्मी है ते नेकियां भी बहुतियां ने। नबी पाक ने फरमाया ते अल्लाह के नबी जी पूछा गया सारियां नालों गंदा बंदा कौन है? फरमाया जिदी उम्र लंबी है ते ओदी जिंदगी भी गंदी है। जिदी उम्र रब ने लंबी दी है फिर ओदे अमाल गंदे हो गए। उन्हें लंबी उम्र अंदर नेकियां नहीं कीतियां, उन्हें लंबी उम्र अंदर नमाज़ां नहीं पढ़ियां। आप फरमाते ने सब तो गंदा माहौल जिंदगी दा हुंदा है। ते मेरे महबूब ने फरमाया रवायत सही बुखारी अंदर हज़रत अबू हुरैरा फरमाते ने अल्लाह ताला ने जिन्हों 60 साल दी जिंदगी दी है ते ओदे वास्ते फिर कोई उज़र नहीं होएगा। जिन्हों अल्लाह ने 60 साल दी उम्र दी ते फिर रब अगे उज़र नहीं कर सकेगा कि या अल्लाह मैनू ते मोहलत ही नहीं लभी। रवायत सही बुखारी च ते जिन्हों अल्लाह पाक ने जिंदगी 100 साल दी, नबी पाक फरमाते ने मेरे जड़े उम्मती होणगे 60-70 साल के दरम्यान उन्हां दी उमरां होणगियां, थोड़े ने जड़े 100 साल नूं पहुंचणगे। ते मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने हमेशा अगली हदीस सुनो, मेरे महबूब पूरी कायनात दे सरदार ने फरमाया 2 चीज़ां बंदे दियां जवान रहिंदियां ने, भावें बंदा बुढ़ा भी हो जाए। 2 चीज़ां बंदे दियां जवान रहिंदियां ने, माल दा लालच भी जवान रहिंदा है ते बंदे दी उम्र दी लम्मी ख्वाहिश भी जवान रहिंदी है। ये कहंदा मेरी उम्र होर लंबी हो जाए, होर लंबी हो जाए। मेरे नबी फरमाते ने कहंदा माल आ जाए, होर आ जाए। अल्लाह दे पैगंबर फरमाते ने ते माल दी हवस भी जड़ी है जवान रहिंदी है ते दी उम्र दी लंबी ख्वाहिश भी जवान रहिंदी है। अल्लाह दे महबूब पैगंबर फरमाते ने रवायत बहकी दे अंदर आंदी हज़रत अली रज़ी अल्लाह तआला अन्हु हदीस दे रावी ने मेरे पैगंबर फरमाते ने जेड़ा बंदा अल्लाह दे थोड़े रिज़्क दिते ते सब्र करदा है, अल्लाह दे थोड़े रिज़्क दे जेड़ा बंदा थोड़े रिज़्क ते अल्लाह दे थोड़े आमा थोड़ियां अल्लाह दियां नेमतां दित्तियां ते सब्र कर लैंदा है, क़यामत वाले दिन अल्लाह उहदे थोड़े अमलां ते सब्र कर लवेगा, थोड़ियां नमाज़ां ते सब्र कर लवेगा।
قیامت والے دن جڑا بندہ تھوڑے تے راضی ہو جاندا ہے اللہ اودیاں تھوڑیاں نیکیاں تے راضی ہو جائے گا. اللہ قیامت والے دن او دے تھوڑے روزیاں تے راضی ہو جائے گا. چھوڑیاں نمازاں اے نہیں بھی نماز پڑھنی کوئی نہیں, اے سمجھان دا مقصد ہے بھی اللہ قادر ہے, اللہ رؤوف ہے, اللہ رحیم ہے. میرے محبوب پیغمبر دی اگلی جامعہ ترمذی دی حدیث سنو. میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے قیامت تو پہلا سیاہ رات دی طرح فتنے اٹھن گے, فتنے سیاہ رات دی طرح فتنے آن گے. میرے محبوب پیغمبر فرماندے نے ایک آدمی صبح مومن ہوئے گا تے شام نو کافر ہوئے گا. میرے پیغمبر فرماندے نے شام دے وقت مومن ہوئے گا, سویر دے وقت کافر ہوئے گا. میرے پیغمبر فرماندے نے لوگ اپنا دین بچان دی خاطر جنگلاں دا رخ کر لین گے. دین دے پیارے دار دین نو بچان دی خاطر لوگ جناب میں چٹیل میداناں دا رخ کر لین گے. لوگ اپنا دین ایمان بیچ دین گے دنیا دے بدلے. کئی لوگ ایسے بھی ہون گے اپنے اعمال نو بدلن گے, اپنی نیکیاں نو بدلن گے. اور میرے نبی فرماندے نے فارغ تاکیبو, آپ فرماندے نے میرے صحابہ انتظار کرو قیامت دے قریب سالے میں گزر جائے گا جی میں مہینہ گزر دائے, مہینہ میں گزرے گا جی میں ہفتہ گزر دائے, ہفتہ انج گزرے گا جی میں ایک گھنٹہ گزر دائے, ایک گھنٹہ انج گزرے گا جی میں اسمان تو زمین دا بوندا قطرہ زمین تے آندا ہے. میرے نبی فرماندے نے اے میرے صحابہ گل سنو, قیامت دے قریب دنیا تے اینے فتنے آن گے لوگ اللہ دا دین ہی چھڑ دین گے. تے کئی لوگ شراباں پین گے, تے کئی لوگ شراباں پین گے تے انہاں دا نام بدل کے پین گے. تے کئی لوگ زنا کرن گے تے زنا تے انکاری نہیں ہون گے. کئی لوگ میرے نبی فرماندے نے ماں باپ دی نافرمانی کرن گے, اپنے دوستاں یاراں دا احترام کرن گے. تے کئی لوگ دنیا دے اندر اپنے والدین نو چھوڑ دین گے تے دنیا دے اندر اپنے علیحدہ مکان بنا لین گے. کئی لوگ دنیا دے اندر نمازاں پڑھن گے 5-10 صفحہ ہون گیاں, انجی سمجھ حدیثیاں. آپ فرماندے نے نمازیاں دی بڑی تعداد ہوئے گی تے انہاں وچوں ایک بندہ بھی ایماندار نہیں ہوئے گا. زلزلۃ مسخن و خسفن, آپ فرماندے نے پھر زلزلیاں دا انتظار کرو, پھر زلزلے آن گے, پھر زلزلے آن گے, زلزلے مسخن و خسفن. میں گل ختم کرا, مسخن و خسفن حدیث دے الفاظ نے. آپ فرماندے نے کئیاں دیاں اللہ ہستیاں بدل دے گا, کئیاں دیاں اللہ بستیاں بدل دے گا. کئیاں نو اللہ پاک صبح اٹھن گے تے اللہ بندراں تے سبراں جیسیاں انہاں دیاں شکلاں بنائیاں ہون گیاں. تے میرے نبی فرماندے نے کدوں ہوئے گا؟ آپ فرماندے نے ادوں ہوئے گا جدوں رات نو میری امت سمے گی تے آلات موسیقی سندیاں سو جائے گی. انج ہوندا ہے کہ نہیں ہوندا؟ اج ساڈا جوان کناں وچ ہنڈ فری لا کے گانے سن رہا ہے, اج کناں وچ ہنڈ فری لا کے گند مند ویکھ رہا ہے. میرے پیغمبر فرماندے نے پھر کی ہوئے گا؟ پھر آلات موسیقی دی وجہ تو انہاں تے اللہ دا عذاب آئے گا, ماں باپ دی نافرمانی دی وجہ تو اللہ دا عذاب آئے گا, زنا بدکاری دی وجہ تو اللہ دا عذاب آئے گا. ہاں پھر دنیا اندر غیبت تے چوری دی وجہ تو زلزلۃ مسخن و خسفن. پھر اے تین چیزاں پوریاں ہون گیاں تے پھر علامات قیامت شروع ہو جان گے. قیامت دیاں بڑیاں نشانیاں شروع ہو جان گیاں. قیامت دیاں تقریباً بڑیاں چھوٹیاں نشانیاں 100 نے. علامات صغرا پوریاں ہو چکیاں, ہن علامات کبرا باقی نے. میرے پیغمبر نے فرمایا علامات کبرا وچ سامنے نو بڑی نشانی نزول امام مہدی اور حضرت عیسیٰ بن مریم دا آنا ہے, اور پھر دابت الارض آئے گا. میرے نبی فرماندے نے پھر دجال دا فتنہ آئے گا. پھر اس زمین دے اتے اللہ پاک دے ایک مومنہ دی جماعت ہوئے گی. میرے نبی فرماندے نے انہاں دے جناب سران دے اتے کالیاں پگاں بندیاں ہون گیاں. فرمایا انہاں دے جھنڈے کالے ہون گے, انہاں دے نشان کالے ہون گے. فرمایا او لوگ حق تے ہون گے. صحیح حدیث ہے. آپ فرماندے نے او ہوئی عیسیٰ بن مریم والے ہون گے. سبحان اللہ. میں اشارہ دوا گل ختم کریے. نبی پاک فرماندے نے کہ فتنہ کڈو نا باب, فتنے والا علامات کبرا والا باب کڈو نا, صحیح بخاری جو پتہ چلے حضرت عیسیٰ بن مریم زمین تے آن گے تے کنج آن گے.
امام مہدی آ چکے ہون گے. امام مہدی بھی قیامت دیاں نشانیاں چ انہاں دے نزول دا آنا بھی نشانی ہے. تے دمشق دی مسجد چون گے اللہ اکبر دا آوازہ بلند ہو گیا ہوئے گا. تے امام مہدی دی پہچان کنج ہوئے گی. لوگ بیت اللہ شریف دا طواف کر دے ہون گے تے امام مہدی نو پہچان لین گے. تے جڑے انکار کرن گے اللہ دے نبی فرمانے رو زمین ادھے جسم دی طرح دنس جان گے زمین تے جدو دنسن گے تے او کہن گے ہاں ہاں ساڈا بھی اقرار ہو گیا ہے. کیونکہ نبی پاک نے فرمایا سی جدو عیسیٰ امام مہدی دا جناب ظہور ہوئے گا تے بیت اللہ دا طواف کردیاں ہوئے گا تے جڑے انکار کرن گے زمین اندر دنس جان گے. ہاں سی بھی اقرار کرنے ہاں. فرمایا زمین چو باہر آ جان گے او زمین چو باہر نکلن گے عیسیٰ بن مریم دی آمد تو قبل. اور امام مہدی کوئی نبی نہیں ہون گے, کوئی جناب پیغمبر نہیں ہوئے گا, وہ مسلمانہ دا خلیفہ ہوئے گا. پھر اے نکلے گا امام مہدی تے بیعت کرن گے سارے, اور امام مہدی علیہ السلام مسلمانہ دی جماعت کو لے کے دمشق دے علاقے اندر پہنچن گے. تے ہن نزول ہون لگا جے عیسیٰ بن مریم دا, حضرت عیسیٰ بن مریم دا نزول کنج ہون لگا. حضرت عیسیٰ بن مریم فجر دی اذان دا وقت ہوئے گا, امام مہدی بھی مسجد اندر ہون گے, امام مہدی بھی مسجد اندر تے مسلمانہ دی جماعت بھی مسجد دے اندر. تے ادھروں جناب دمشق دے مناراں دے اوتے عیسیٰ بن مریم نازل ہون گے تے اللہ دے حکم نال آن گے, اللہ دے حکم نال. تے نبی پاک فرماندے نے عیسیٰ بن مریم دو فرشتیاں دے پراں دے اوتے ہاتھ رکھیا ہوئے گا, دو پران دے اتے ہاتھ رکھیا ہوئے گا تے انہاں دے جناب واڑاں دے وچوں پانی جو وگ رہا ہوئے گا جویں ہونے نہا کے آئے نے. میرے نبی فرماندے نے جدو نیچے آن گے زمین تے پھر جناب اس مسجد دے شرقی مینار دے اتے فرشتے عیسیٰ بن مریم نو چھوڑ کے چلے جان گے. تے اللہ دے پیغمبر جی زمین تے عیسیٰ بن مریم کن جان گے. فرمایا مسلمان سیڑھی لگان گے, عیسیٰ بن مریم نیچے آن گے. تے جدو نیچے آن گے اقامت دا وقت قریب ہوئے گا, اذان فجر دی ہو چکی ہوئے گی. تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے امام مہدی علیہ السلام, امام مہدی حضرت عیسیٰ بن مریم نو جماعت کروان دا جماعت کروان واسطے کہن گے حضرت جی جماعت کرواؤ. عیسیٰ بن مریم جماعت تو انکار کر دین گے, اج میں محمد دی امت دا امام بن کے نہیں آیا, میں غلام بن کے آیا. امام مہدی جماعت کروان گے, بعد اندر حضرت عیسیٰ بن مریم دے ایک پورا مسلمانہ دا جتھا چلے گا. جناب کسے نے ہوائی چھوڑ دیتی ہوئے گی, دجال آ گیا, دجال آ گیا. میرے محبوب فرماندے نے مسلمانہ دا گروہ امام مہدی تے حضرت عیسیٰ بن مریم دے حکم نال اس علاقے اندر جائے گا. اللہ دے نبی نے ہند دا اشارہ کیتا ہے, ہند دا اشارہ. آپ فرماندے نے ادھر لوگ جان گے ادھر دجال نہیں آئے ہوئے گا, خبر جھوٹی ہوئے گی. ادھروں واپس آن گے انہی دیر جڑا دجال ہے دا ظہور ہو چکیا ہوئے گا. تے میرے پیغمبر فرماندے نے دجال ایک آنکھ تو کانا ہوئے گا, دجال ایک آنکھ تو کانا ہوئے گا. تے مسلمانہ دا امتحان اللہ والو دے والا زمیش بن کے آئے گا. تے میرے نبی فرماندے نے اور ربوں دا دعویٰ کرے گا, آکے مسلمانہ دی زمیش کرے گا. اس واسطے میرے نبی نے فرمایا اللہ میں نو دجال دے فتنے تمہیں بچائیں, اللہ میں نو قبر دے فتنے تمہیں بچائیں. تے میرے نبی فرماندے نے دجال پوری دنیا تے مغرب اندر جائے گا, شمال اندر جائے گا, جنوب اندر جائے گا, نہ مکے آ سکے گا تے نہ مدینہ آ سکے گا, نہ مکے دی جرت ہوئے گی. اللہ پاک نے مکے مدینے دیاں چار چھویرے پہاڑیاں تے فرشتیاں دیاں ڈیوٹیاں لائیاں نے, جڑا انہوں مکے مدینے فرشتے داخل ہی نہیں ہون دین گے. تے میرے نبی نے دعا کیتی سی, یا اللہ سونیا مکے مدینے دجال بھی نہیں آ سکدا, تے طاعون دی بیماری بھی نہیں آ سکدی. تے میں ایک اور دعا کرنا, یا اللہ مکے مدینے اندر اوہی عقیدہ رکھیں جڑا عقیدہ میں محمد چھوڑ کے جاننا پہ آواں. مکے مدینے دے عقیدے دا پتہ جے جوانو, او سونیو پتہ جے وہابی سنی دے بندیو پرائیو, او سونیو میرے پیغمبر دی دعا ہے اج مکے وچ میرے نبی دے عقیدے والیاں نمازاں پڑھیاں جاندیاں نے. مدینے اندر میرے نبی دے عقیدے والیاں نمازاں, مکے اندر میرے نبی دی سنت والیاں نمازاں. اوہی مکے مدینے عقیدہ ہے جڑا عقیدہ اج میرے نبی پاک
دا صلی اللہ علیہ وسلم اج اسی عمل کرنے ہاں. لو 2 منٹاں اندر میں گل مکاواں. میرے پیغمبر فرماندے نے پھر عیسیٰ بن مریم کہ ادھر کافراں نال مقابلہ دجال دا کرن گے. دجال دا مقابلہ پہلے دن جاری رہے گا. امام مہدی عیسیٰ بن مریم دوسرے دن, پھر تیسرے دن فتح اللہ پاک مسلماناں نو عیسیٰ بن مریم دے ہاتھ دے اتے اللہ عطا فرمائے گا. پھر اے جناب امام مہدی تے عیسیٰ بن مریم اس دورانیہ اندر امام مہدی دنیا تو چلے جان گے. ادھر جناب عیسیٰ بن مریم میرے پیغمبر فرماندے نے اس دور دے اندر جدوں عیسیٰ بن مریم دا آخری دور چلدا ہوئے گا, اللہ دے نبی نے 40 دا عدد بولیا. پتہ نہیں 40 دن انہاں حکومت کرنی ہے, 40 مہینے کرنی ہے یا 40 سال کرنی ہے. اللہ دے نبی فرماندے نے آخر اتنا خیر و برکت دا دور آئے گا. مشرق اندر اسلام ہی اسلام ہوئے گا, مغرب اندر اسلام دا چنڈا, جنوب اندر اسلام دا چنڈا, جناب پوری دنیا تے اسلام پھیل جائے گا. میرے نبی فرماندے نے اگر آجڑا وے انار دا دانا ایک خاندان نو دیتا جائے تے 5 بندیاں 6 بندیاں واسطے کلا انار دا دانا ہی کافی ہو جائے گا. یعنی اتنا خیر و برکت دا دور آئے گا. میرے نبی فرماندے عیسیٰ بن مریم پھر مکے پہنچن گے, اوتھے مکہ مکرمہ دا جناب طواف کرن گے, عمرہ کرن گے. اوتھوں مدینہ منورہ دے اندر جدوں مدینے آن گے حضرت عیسیٰ بن مریم نو بخار آ جائے گا. جدوں بخار آئے گا حضرت عیسیٰ بن مریم تے کل نفس ذائقۃ الموت, جناب عیسیٰ بن مریم تے موت پاک واقع ہو جائے گی. رب دے پیغمبر نے فرمایا عیسیٰ بن مریم جدوں مدینہ آن گے انہاں نو بخار ہوئے گا, بخار دی حالت اندر او دنیا تو جان گے. پھر انہاں دی قبر اللہ دے پیغمبر فرماندے نے میں محمد دی قبر پاک دے نال کھودی جائے گی صلی اللہ علیہ وسلم. عیسیٰ بن مریم دی قبر مسلمان کھودن گے اور مسلمان عیسیٰ بن مریم نو دفن کرن گے. جڑے دفن کرن گے عیسیٰ بن مریم نو انہاں دیاں اکھاں وچوں ہنجو نکلان گے. اوے لوکو ساڈے نبی محمد دی اج آخری پشین گوئی بھی پوری ہو گئی ہے. دعا کرو اللہ سانو بھی مکے مدینے دا حج عمرہ نصیب فرمائے. اور میری صحت واسطے بھی دعا کرو. تقریباً دن رات دے پروگرامہ دی وجہ تو میری صحت کچھ ڈسٹرب اس طرح دی ہوئی ہے کہ نزلہ زکام بخار تے برحال میں تے اللہ دا بڑا شکر ادا کرنا کہ اللہ پاک نے میرے کو جمعے جیسا عظیم خطبہ جڑا ہے وہ میرے کو دعا لیا. اللہ دے فضل نال ساڈا ایمان ہے کہ سانو شفا بھی اللہ دیندا ہے تے بیمار بھی اللہ کردا ہے. تے اللہ کو دعائے اللہ پاک سانو قرآن و سنت دا متبع پابند بنائے. سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.